رب کائنات نے فرمایا الف لام را آیات الکتاب المبین. اے الف لام را حروف مقطعات وچوں نے. سر بین اللہ و رسولہ، فرمایا یہ راز ہے، اینو اللہ جاندا ہے یا اللہ دا رسول جاندا ہے؟ اللہ جاندا ہے یا اللہ دا رسول جاندا ہے؟ کائنات دا کوئی مفسر، کوئی محدث، کوئی مفتی نہیں جاندا. اے او راز نے جڑا اللہ جاندا ہے یا اللہ دا رسول جاندا ہے. حضرت جبریل آئے نا، عرض کیتی کاف، میرے محبوب نے فرمایا علمت. ہاں فرمایا علمت، میں جان گیا. یا آپ نے فرمایا علمت. عین فرمایا علمت. سواد فرمایا علمت. جبریل عرض کرنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، قرآن نو لیان والا میں، اتارن والا رحمان، میں اتارن والے نو سمجھ نہیں آ رہی انہاں لفظاں دی، ایک کی نے؟ آپ فرماندے ہو میں جان گیا، میں جان گیا. فرمایا جبریل اے راز ہے، اے خدا جاندا ہے یا مصطفیٰ جاندا ہے؟ اس واسطے کائنات اندر اے دا کوئی معنی نہیں جاندا. او یار جیڑا الف لام را دا معنی نہیں جاندا او آکھے نبی نو علم ہی نہیں ہے. او تینوں نہیں پتا رب نے کی یار نال گلاں کیتیاں. ایسے راز تے نیاز دیاں گلاں نے جڑا کائنات وچ کوئی مولوی نہیں جاندا، جڑیاں یار نال راز و نیاز ہوئیاں. فرمایا سر، تمام مفسرین کرام نے لکھا سر بین اللہ و رسولہ. فرمایا اللہ جاندا یا اللہ دا رسول ہی جاندا، اینو ہور کوئی نہیں جاندا. کائنات وچ کوئی مائی دا لال نہیں جاندا. اے دا معنی کی ہے؟ فرمایا تلک آیات الکتاب المبین. فرمایا اے روشن کتاب دیاں آیتاں نے. قرآن روشن ہے، اے دیاں آیتاں بھی روشن نے. تے جیڑا پڑھے او دے سینے نو بھی روشن کردا ہے، تے جیڑا سنے او دے سینے نو بھی روشن کردا ہے. فرمایا اے انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون. فرمایا بے شک ہم نے اس کو نازل کیا ہے عربی زبان اندر تاکہ تسی عقل رکھو، خوب سمجھو، اینو سمجھن دی کوشش کرو. فرمایا رب نے اس نو عربی زبان وچ نازل فرمایا کیونکہ یار دی زبان بھی عربی سی، رب نے کلام بھی عربی کیتا ہے. فرمایا ایسی یار دی زبان پسند آئی کسے نو نہیں بھی آندی نہ جدو قبر وچ جائے گا پاویں اکا جائے لے قبر وچ زبان عربی ہو جانی. جنیاں مرضی زباناں جاندا او ساریاں زباناں تے تالے، کوئی زبان نہیں بندے نو آنی، جی آنی ہے تو صرف عربی آنی ہے. عربی بھاویں پڑھی ہے تے بھاویں نہیں پڑھی، واقف ہے یا نہیں ہے، کیونکہ یار دی زبان ہی رب نو اتنی پیاری ہے. رب نے فرمایا جڑی یار دی زبان ہے وہی یار دی امت دی زبان ہوئے.